الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا۔ رب کائنات نے فرمایا بے شک او لوگ جڑے ایمان لے کے آئے اور عمل اچھے کر دے رہے، فرمایا اساں انہاں دی محبت ایمان والیاں دے دل دے اندر پیدا فرما دیتی ہے۔ حضرات یہی وجہ ہے اج اہل سنت و جماعت اللہ دے ولیاں دے دروازے دے اتے جا کے اللہ دے نیک بندیاں کولو جا کے دعاواں کرواندے نے، اس واسطے کہ انہاں لوگاں دی محبت اللہ نے ساڈے دل دے اندر پیدا فرما دیتی ہے۔ اے دی وجہ کی ہے؟ انہاں اپنی ساری زندگی اللہ رسول دی رضا دی خاطر گزاری ہے۔ جنہیں رب نے حکم دیتا ہے او بندے انج کر دے رہنے، جنہیں اللہ دے نبی نے فرمایا ہے او بندے اس طریقے دے نال چل دے رہنے۔ انہاں نے ساری زندگی رب رسول دی رضا واسطے گزاری ہے۔ اللہ نے انہاں دی محبت ایمان والے آندے دل وچ پیدا فرما چھڈی ہے۔ انہاں نے ساری زندگی اللہ دی رضا دی خاطر گزاری۔ انہاں دا بیٹھنا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا اٹھنا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا چلنا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا رکنا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا لیٹنا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا اٹھنا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا کھانا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا پینا ہے اللہ دی رضا واسطے، انہاں دا جناب والا کوئی بھی کام رب دی رضا تو خالی نہیں ہوندا۔ پھر رب فرماندا ہے جدو تم میری رضا وچ راضی ہے پھر قیامت آ سکتی ہے لیکن تیرا ذکر ختم نہیں ہو سکتا۔ فرمایا قیامت آ جائے گی لیکن تیرا تذکرہ ختم نہیں ہوئے گا۔ اس واسطے علامہ اقبال بھی بولے تو آپ نے فرمایا کہ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، بدلتی ہزاروں